میں ایک عالمی شیخ محی الدین ابن عربی دمشق دے اندر یہ جڑا ارتگل چلتا ہے ترکان دے پیر ہوئے میں دمشق دے اندر رہا 2006-07 دے اندر کسرت دے نال میں حاضری دیتی ہے بڑا ابو نور یونیورسٹی تو بالکل قریب ہی میں جمعرات پیدل چل کے جاندا رہا میرا تجربہ جڑی دعا ہوے اوتھے قبول ہوندی ہے میں کیتیاں بھی تے شیخ محی الدین ابن عربی سرکار دے ابا جی دے گھر اولاد نہیں سی تے چلدیاں حضور غوث پاک دی بارگاہ بغداد آئے سونا میں آیا دعا کرو اللہ میں بیٹا دے دے ولی اللہ دا دلانو وال کر کے وال کڈن دا وال سمجھا چھڑا اکھاں بند کر کے تون نیوی کر کے چاتی لوہے محفوظ دے پاس حضور غوث پاک فرمایا تیرے مقدرہ میں نہیں تیرز کر دینے سونا میں شام تو چل کے بغداد آن دا پھر فائدہ کی ہویا اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا پھر یہ کامل نظر کس لیے اگر تیرے دیوانے یوں ہی لوٹ جائیں یہ گر کس لیے ہے یہ در کس لیے ہے تے غوث پاک فرمایا اچھا میری کانڈرن کانڈ لائے کہ میں اپنا پتر تینو دے چھڑے تے جدو کانڈنال کانڈ لائی تے دمشق شریف لے گیا تے پتر شیخ اکبر حضرت محی الدین ابن العربی رحمت اللہ علیہ پیدا ہوئے آپ نے قرآن دی جڑی فصول حکم کتاب ہے 16 جلدہ دے اندر سعودی عرب دے گھمات سے انہوں مشرق کہتے ہیں علماء نو بھی پڑھنی نہیں آندی رب دے راز آپ نے کھولے آپ نے فرمایا ہے جدو عیسیٰ علیہ السلام نے مسجد دمشق دے مشرقی منارے تے اترنے سن 1901 ہونے ہن 1443 کے یہ محی الدین ابن عربی دیاں بشیر گوئیاں نے جیڑا غوث پاک دا روحانی پتر ہے غوث پاک اتنی کرم کیتا اتنا کرم کیتا قیامت تک دے ولیاں نو غوث پاک دا نور اج بھی تقسیم ہو رہے ہیں